اللہ دے مقربین بندے ایسے ہوتے نے انہاں نوں زندگی اندر بھی کوئی پریشانی نہیں ہوتی بروسے معاشر بھی کوئی پریشانی نہیں ہوئے گی اج خود سوچو ساڈا تعلق کس بندے نال ہے ساڈی نسبت کس بندے نال ہے اساں ایک دن دے اندر 24 گھنٹے گزارنے ہاں ساڈا تعلق اگر چنگے نال ہوئے او سانو یقیناً چنگا بنا دے گا ساڈا تعلق ماڑے نال ہوئے او سانو ماڑا بنا دے گا اساں لکھ صوفی ہوئیے لکھ نمازاں پڑھیے لکھ حج کریے لیکن ساڈا تعلق کائنات عالم اندر کسے ماڑے نال ہوئے کسے چور ڈکیٹ نال ہوئے معاشرہ بھی سانو چنگا نہیں آکھے گا سوسائٹی بھی سانو چنگا نہیں آکھے گی لیکن تو ایک ہولی تے جھونپڑی اندر رہن والا